جیو بڑی مہربانی امید تو زیادہ سونا بول خضر بھائی جے گل وکھری ہوئے بتداد وکھری ہوئے جے گل وکھری لالا کیمرہ پھیری جے گل وکھری ہوئے ملو فرقہ نہ لو بتداد اور دعا وکھری ہوئے ویکھن میرے پاس سے میں کہہ کہ بھائی ہاں تیری ہوئی سنانی ہے راہب دی کہانی ہے قسمت وچ لاحق ہووے اے سات بچے رے دیواس شاباش شاباش سارے بولو حیدر سر کے جاوا بڑی مہربانی بہت شکریہ زوار بھائی جان توجہ دا طالبان مسلمان در حسین تے چکمائن مسلمان در حسین تے چکمائن مسلمان پیادہ کیڑا فیدہ ہے میں اس رو پیادہ آدھا ساما امام حسین دے دروازے تے چکرنال کیڑا فیدہ ہے تاریخ نساریاں تبری میرے پاس کنا بگر جا کیوں بھائی ہاں مقدر نو جگیدہ ہے صحیح راستان کھیدہ ہے جہنم تو بچا سنگ شاباش بھائی کیا بات ہے لالا بسم اللہ کہا لکھ ویری آقا پھر آقا بھائی ہاں جہنم تو بچا سکتے واہ بھائی واہ بہت مہربانی ایک قصیدہ اور پڑھیے جی پچھلے بولو بھائی سلام ہے جناب لو بہت مہربانی شاءاللہ جیدے رہو بستے رہو وقت رو ملوز خاطر رکھ کے ذکر پاک کرنے تو آجی توجہ دا طالبہ جتنا وقت ہے جتنی دامن وقت گنجائش ہے اتنی روکنے آؤ بسم اللہ جی دو سید سردار زندگی دراز مرتضی عاشق شاہ صاحب سید عمران حیدر کاظمی ہاں بسم اللہ کر میں قصیدہ ایک پڑھنا جی اجازت ہوئی تو میں سناؤں جناب لوگ پچھلے بولو سناؤں جناب لوگ بڑی مہربانی بہت شکریہ جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا اپنے دل وچ ہے بسایا علم غازی دا جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا جنہاں نے اپنے دل وچ ہے بسایا علم غازی دا قبر تو نہیں ڈردے حشر تو نہیں ڈردے قبر تو نہیں ڈردے حشر تو نہیں ڈردے قبر تو نہیں ڈردے حشر تو نہیں ڈردے انہاں کو حشر وچ دے سی سایہ علم غازی انہاں کو حشر وچ دے سی سایہ علم غازی دا انہاں کو لالا خلال شاہ زیدہ انہاں حشر وچ دے سی سایہ علم غازی دا انہاں حشر وچ دے سی سایہ علم غازی دا انہاں حشر وچ دے سی سایہ علم غازی دا جب عرشاں تو نازل تھے تلوار تے دنبا جب عرشاں تو نازل تھے تلوار تے دنبا
ایو عرشا تو ہے آیا علم غازی داہ بالکل ہوئے جڑے علم چاہتے ہو میں توڑی گل پہ کرنا جڑے علم نو چاہتے ہو چم دے ہو گھرہ دلائی کھڑے ہو گل میری نہ بنے نالے زیدہ او عدشالہ کسے انسان دے محتاج نہ ہو جناب کی وحدانے چایا علم غازی شاباش شاباش بڑی مہربانی سارے بولو علی بڑی مہربانی شیر پڑھ لگا علم تو آدھے گھر تے بھی نصب سادات دے گھر تے بھی نصب میں غریب دے گھر تے بھی علم عباس لگو ہے لیکن خضر بھائی نصر جانا علم عباس کتھے لگو ہے توجہ دا میں فدا جنا پاکی وحدانے چایا علم غازی دا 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 فکر دے نال خود شبیر نے کربو بلا دے بچو فکر دے نال خود شبیر نے کربو بلا دے بچو فکر دے نال خود شبیر نے کربو بلا دے بچو فکر دے نال خود شبیر نے کربو بلا دے بچو فکر دے نال خود شبیر نے کربو سونے گنبد تے سجایا علم غازی صدقے ہاتھ اچھے حیدری گنبد تے سجایا علم غازی دا اپنے سونے گنبد تے سجایا علم غازی دا کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی میں کافی پڑھ گیا ایک سطر سنے نا راضی رہنے لالا ایسے تی طالب دعا کافی وقت ہو گیا مالک تو ڈیوٹی قبول فرمائے توجہ دا طالبہ ایک سطر پڑھنی ہے 4 سطر سنا ہر ہاتھ بلند ہوئے اسی یا علی مدد کا بھی ہے پچھلے بولو میں سناوا جناب نو بڑی مہربانی بہت شکریہ وچ مشکل دے شاباش شاباش بڑی مہربانی میں پیدا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا وچ مشکل دے پھر علی بن کوئی سہارا وچ مشکل دے علی بن کوئی سہارا نہیں ہوتا کل دے باکر حرامی نو حیدر دا نارا نہیں بجدا ہاتھ اچھے حیدری 17-18 ذی الحج کڈ 17-18 ذی الحج عمران آدمی اتبا مرتضی